آہو۔ باہر ہی رہ۔ عاصمہ جی، عاصمہ جی آئی اے ساگ لین واسطے ایس ٹائم۔ ساگ توڑن دا تے مزہ ہی بڑا آندا مینوں۔ تے ویسے ہی نا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید اے مینوں میرے بھین بھائی دیکھن والے ٹھیک نیں۔ اللہ پاک خوش رکھے ساریاں نوں، آباد رکھے۔ تے جس طرح کہ تسی دیکھدے پئے میرے بیک سائیڈ تے، باہر نکلے ہوئے آں اسیں اج۔ کافی دیر بعد باہر نکلے آں، مستریاں مستریاں دے کماں توں باہر نہیں نکلدے پئے، اپنے کماں دی وجہ توں وی۔ تے عاصمہ نوں کتے ملنا سی نا، کہ ایہنوں ملن والے نیں کوئی ایہناں دے سہیلی دوست، اوہناں نوں ملی آ تے جناب باہر نکلیا سی، جا رہے آں اپنے پنڈ۔ آہ پنڈ وی اگے آ ساڈا، ایہہ سائیڈ تے۔ تے رکشہ رُکشہ وی آہ کھلاریا سامنے رکشہ۔ تے اسیں ویکھیا ایتھے نا، ایہہ ویکھدے بوکھدے پئے ایہنوں ساگ لبھا۔ تے کہندی آ کہ ساگ توڑ لئیے۔ میں کہیا توڑ لئیے ساگ، تسی توڑ لو۔ یعنی کہ اسیں ایہہ سیزن پورا ساگ نہیں پکایا، نہیں تاں اگے سیزن ساگ پکاندے رہے آں، بھین بھائیاں نوں دسدے رہے آں پچھلے سیزن چ وی۔ تے ایہہ سیزن واقعی اسیں نہیں پکایا تے میں ایہنوں کہیا، میں چل توڑ ہاں یار، پکان نوں دل بڑا کردا ای۔ تے چلو پکاواں گے، کھاواں گے۔ تے سرھوں کی کہو جی، سرھوں کی کہندے، سرھوں نہیں ٹھیک؟ صحیح اے، بریک بریک سگوں سرھوں اے، ویکھ لو، دیسی مینوں سرھوں لگدی پئی اے۔ اچھا۔ صحیح اے۔ اچھا۔ موٹی موٹی گندراں والی، آہو۔ اوہ نہیں اے ایہہ۔ تے ایہہ پئی آ کسے دی پیلی نہیں، ایہہ پیلی اپنے جانوراں والیاں دی اے۔ تے اپنے جانوراں والے تے اوہناں دی وجہ توں ایہی آ وڑے والے چ۔ نہیں تے کدے لاگوں دی لنگھ جاندے اسیں، کدے نہیں دھیان کردے، ساڈا دل نہیں کردا وی کسے دی آہ پیلی چ وڑ جائیے، کیونکہ پیلی چ ساگ دا سرھوں دا کوئی نہیں ہوندا۔ باقی پٹھے وغیرہ لائے ہوندے نیں لوکاں نے، پٹھے خراب ہوندے نیں۔ اوہ تاں کہندے نیں کہ پٹھے پیراں تھلے خراب نہ ہون۔ یارا ویکھ کے، پٹھے پُٹھیاں نوں ویکھ کے۔ اوئے، او توں باہر نکل آ، توں کی کرنا ای؟ باہر نکل۔ تے دیکھدے پئے او بڑا خوبصورت سین بندا ہویا سبز۔ ایدھر وی آہ لگا ہویا، پٹھے لگے ہوئے نیں، ڈنگراں نوں پان والے پٹھے وغیرہ۔ پٹھے دے، ایہنوں سٹالا کہندے، سٹالا لگا ہویا ایہدے نال۔ ایہہ بنے۔ ہاں۔ ایہہ ایدھر ویکھ لا، سالا توں کتے پراں پراں چلی۔ کی کہندے وی ایہہ کی لگدا؟ آہو، نہیں، نہیں، ایہہ کرن جانا ورنہ جی۔ ایہہ غفران، غفران کی کردا پیا؟ غفران کتھے بہہ گیا؟ ایہہ حرم فاطمہ نے نال سیراں کر لئی اے، پر حرم فاطمہ آپ نہ اندر جانا۔ ایتھے شوز وی گلے ہوئے نیں، خراب ہوئے شوز سارے۔ ٹھیک آ، توں ویکھ لے۔ ہاں۔ ایہہ سائیڈ وی آ نا، ایہہ مرغی خانہ اے کوئی۔ مرغی خانے اوہ چوزے چوزے پائے رہنے مال مول۔ حرم فاطمہ کدھر آئی اج؟ ہاں؟ کدھر سیراں کر آئی اے؟ ایہہ نیمبو پکڑے ہوئے ہیں؟ ہاں جی۔ ہاں جی۔ تے ایہہ پنڈ دا نا اک ماحول وی اپنا ہی ہوندا اے تے کھلا ہویا ماحول، باہر دنیا توں بندہ باہر نکل آندا اے۔ غفران ساڈا سیراں کر لے، توں وچ نہ وڑ پٹھیاں۔ اچھا، انج سیراں کر جیہڑیاں کرنیاں، ٹھیک اے؟ آہو۔ او میں نہیں، یہ نہیں توڑنا، ایسے نہیں توڑنا۔ اچھا، یہ سارے حرم فاطمہ یہ کھیل رہی ہے پھول کے ساتھ۔ ٹھیک ہے، بس، بس، بڑے پھول نیں۔ چلو، اتنے بڑے۔ ایک منٹ۔ نہ پت، نہ کر۔ اتنے بڑے۔ ہاں، اتنے بڑے۔ چلو جی۔ اوہ کتھے پہنچ گیا غفران وی مگر، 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 ہیں۔ کی لگا کھن لے؟ ایہہ تے بوٹ گلے کر لئے، سلوار دے گلے گلے، تریل پئی ہوندی اے جی۔ صبح دی تریل پئی اے، ہجے تک خشک نہیں سکی نہیں ہیگی، کیونکہ اج سارا دن دھند رہی اے۔ تے ہن پہلے وی گلی۔ میں حرم فاطمہ وچ ہی پٹھے دے وچ ساگ دے وچ ہی اپنا ساگ بنانی۔ حرم فاطمہ یہ ساگ نہیں اے، یہ پٹھے بنا رہی اے، پٹھے۔ تے میں ایہہ نا کھیلنا گھر جا کے۔ ہاں۔ آہ ادھر ہویا نا، کچھ آیا ہویا، کچھ ساڈے نال جتھے اسیں آئے آں، اوہ نال لگے ہوئے باجی اوہناں نے نال عاصمہ توڑو، باقی عاصمہ کلی اوہ کتھے اینا ٹرنا اینی جلدی ہلے۔ آہو تے میں ویکھو نا، ہاں جی۔ تے پتے تے نظر نہیں آندے، ویکھو ساگ توڑیا۔ گندلاں، گندلاں۔ چلو، ٹھیک اے۔ چلو۔ ایہہ میں باجی نے ہیلپ کرتی اے۔ بہت ہو گیا وا، ہاں، صحیح اے۔ پکان جوگا تے ہو ہی گیا نا۔ ہاں۔ ہاں جی۔ میں کہندی، میں کہیا ساگ پکان نالوں توڑن دا بہتا مزہ آندا، مینوں توڑن دا بڑا مزہ آ رہیا سی۔ ٹک ٹک کر کے، ہاں۔ نہ، میں ٹک ٹک کر کے، ہن تاں میں کہ ٹائم بڑا ہو گیا، شام پے رہی اے، جا کے ہور وی کم کرنا اے، روٹی پکانی اے۔ ہاں۔ میں ساگ ہی توڑن چ کنا ٹائم لا چھڈنا سی۔ میں بھائی پکاندی تھوڑا، توڑدی بہتا۔ ہاں، باجی نے توڑے تے اوہ نا بکریاں دے پٹھے نے پتہ نہیں۔ آہو۔ ہاں۔ تے چلو ٹھیک اے، اپنا چلیے ہن، ساگ تے پتہ بہت پیارا ساگ دیکھو۔ آہو۔ ایسا ہی نرم نرم گندلاں نے۔ گندلاں ویکھو ہوندیاں جیہڑیاں، اک ہوندیاں اوہدی سرھوں، اوہ ساگ ہوندا موٹا، اوہدیاں گندلاں ہوندیاں موٹیاں موٹیاں، ایہہ موٹیاں نہیں، ایہہ بریک اے، ویکھو کنیاں چھوٹیاں چھوٹیاں گندلاں۔ ایہہ میں پتے تے بالکل، تے فیر میں وی دیکھ کے دل میرا خوش ہویا، میں وی توڑ لئے، میں ویکھ لواں۔ میں وی توڑ لئے۔ ہاں، چلو جی، آؤ جی رکشے ادھر۔ چلو فیر۔ چلو جی۔ آہو، پتہ نہیں ہر نے 10 روپے پھڑ لئے، پتہ نہیں کتھے سٹ چھڈیاں نے فیر۔ چلو جی۔ رکھو سا ایہنوں۔ آہ شاپر پا رہے، شاپر نہیں پیندے۔ شاپر چ میرے کول پیندا نہیں پیا ہن۔ چلو کوئی نہیں جی۔ پکنا ہن کر لئیے۔ چلو گھر جا کے دینے آں۔ کٹ کے رکھ چھڈاں گے رات نوں، پکے گا کل۔ ہاں۔ میں کٹ کے رکھ چھڈاں گی ہن رات نوں تے پکے گا کل ہی میرے کول۔ کل ہی بھاویں کٹ لئی جے کٹیا گیا۔ اج میرے کولوں نہیں پک سکدا، ہن ٹائم لگ گیا تے فیر ہی کٹیا جانا، ہجے تے ٹائم نہیں ہونا وی۔ آہو۔ ہاں جی، چلو بیٹھو۔ ہاں، آہو۔ باجی مینوں کہہ رہی کہ پتہ نہیں ہن توں کدوں آنا، کدوں نہیں آنا۔ چل ہن میں تینوں ساگ توڑ کے دیواں، نال توں وی توڑ مٹھ، میں وی توڑنی آ، چھیتی ہو جائے گی۔ ہاں، پتہ نہیں اوہنے چھیتی کر دتی اے۔ ہاں۔ کہندے میں وی پکانا ہن لے۔ چلو، آہ پکانا کوئی تھوڑا ہی ہونا جنا کو۔ چلو فیر لے آواں گے۔ کوئی نہیں، اینا کو بہت اے۔ بہت اے، ٹھیک۔ ہاں۔ ایہہ بھا جی منڈے کر رہے نیں کم اج فیر، تے رکشہ چلاؤندا، کوئی کم نکل جاندا، کوئی کم۔ راتیں وی میں آیا، ایہناں کول آیا تے راتیں تھوڑا بہتا ایہنے کم کیتا رستہ نے۔ تے ہنیرا ہو گیا سی جناب، تے چلا گیا تے سویرے ہن فیر لے کے آیا، ہنیرا ہو گیا، پورا کم نہیں ہویا۔ ایہہ منڈا اپنا، ایہہ وی منڈا چنگا کاریگر اے۔ ایہہ منڈے چنگے، دوویں منڈے کاریگر نیں۔ اک اوہ ہے پر اک بیٹھا کالا ٹریک سوٹ پایا، میں دسنا تہانوں۔ اوہ یار تھوڑا بچہ نا، خراب بچہ اے۔ واشل خراب ہو گئی سی، اوہ ہن نویں پائی آ۔ اچھا۔ آہو۔ تے ہن اوہ ویل the سی تیل بدلنا سی حصے دا۔ آہو۔ ویل جام آ جیہڑا۔ آہو، فیر فیر گڈی آپاں چلنا اے۔ گڈی بن جائے گی۔ اچھا، آہو، فیر گڈی، ایہہ بچہ آ، ایہہ ویکھیا ویکھن توں، آہ ویکھیا ٹریک سوٹ اے، مکینک والی گل اے۔ نہیں ہویا، بڈھے اچھا، اچھا سوٹ، نہ، نہ، اوئے، نہ، اوہ میں کر سکدا، بعد کر کر سکدا۔ پتہ انجن کو لتھن لگا ای۔ ہاں، ہن دس۔ بھائی ٹک ٹاک بنان لگا ای تے انجن اوہ ساری گل سن۔ ٹک ٹاک بنان لگا۔ ہاں جی، یار۔ نہیں، یوٹیوب تے بن رہی، ٹک ٹاک وی بعد چ بنے گی بس۔ آہو۔ منڈے چنگے نیں جی، محنت، میرے بھا پیار محبت نال کم کردے نیں یار۔ دیکھو کنا محنت کر رہیا منڈا۔ جالی جی، ایہہ جالی چوں گھٹا جھاڑ جھوڑ کے ایہنے جالی سانبھی وی آ، بھین لوہا لان سب ہے۔ ایہہ دوسرے ہور وی رکشے کھلارے ایہناں نے، دیکھو، ایہہ دیکھ سکدے او، ایہہ وی رکشے کھولے ہوئے نیں، ایہہ کھولے ایہناں نے، ایہہ وی کھولے ہوئے نیں۔ ایہہ حساب دا ہوندا اے۔ ایہہ اللہ دا شکر اے کہ منڈے نال کوئی ہے نہیں اج تے۔ چلو، نمبر جلدی لگ گئے نیں تے نمبر ایہناں کول ہے کہ اللہ خیر کرے، جے کم ہوئے تے نمبر وی لوانا پیندا آ کے، ٹائم دوانا پیندا۔ تے منڈا توں وی کاریگر آ، وی توں بھین نخرے نال کم کرنا اے۔ تے اوہ مہنگا کاریگر ہونا اے، نخرے والا کاریگر ہونا۔ میں؟ آہو۔ میں کاریگر بننا ہی نہیں۔ اچھا۔ کہیں جانور پوا کے نہیں۔ آہو، کہ انج گل آ، میں ہن اوہی سوچن ڈیا کہ اودوں توں کہیا، میں کہیا یار پتہ نہیں کی فرق ہونا، تے فرق ایہہ بھین بڑا فرق یار۔ ایہہ تھوڑے دن پہلے ایویں نکل آئی اے باہر۔ ہاں، تینوں میں اودوں کہیا سی، توں وی کہندا سی 100 والی پوا لیندے آں۔ ایہہ منڈا، نہیں، نہیں، انج گل اے، منڈا کر مینوں دسیا نا کہ یار ایہہ چیز پوا لا، چنگی چیز پوا لا، ماڑی نہ پوا، تے میں صرف پیسے بچان دے مارے، 50 روپے، 100 روپیہ بچان دے مارے میں رانا پوا لئی۔ ایہہ بچہ کاریگر، ایہہ بچہ اوہ کاریگر ہونا جیہنے رکشہ پانی دی چلانا ہلے، پانی دی رکشہ چلانا۔ تیاری کر رہیا ہلے۔ ایہہ بئیں دے پانی دی رکشہ چلانا ایہنے، جیہڑا انڈیا چ ہوندا۔ کاریگر آ۔ ہاں؟ کاریگر ساڈا۔ نہیں، نہیں، ایہہ منڈا کاریگر اے۔ تے ایسا کر کے منہ نہیں چکدا پیا، تیں تے منہ چکیا، تیں منہ نہیں چکدا پیا تاں۔ کیونکہ اپنے کم نال کم رکھ لینا کوئی نہیں۔ چکایا۔ ہاں؟ فون وی تے نہیں بندا ہن۔ ویڈیو بنا رہیا تیری۔ نہیں، نہیں، کوئی نہیں، آ کر لیندے منڈے نوں کم۔ منڈا دساں گا تے ولاگ بندا، ویڈیو بندی پئی اے، میں نہیں کوئی نہیں، منڈے نوں کر لیندے کم۔ ایہہ وی بچے لگے نیں ہن، نقص ویکھو، کی سمجھ آندا کی نہیں۔ نقص ایہو جیہے ہوندے نیں کہ جناب، اوہ سمجھ آندا ایویں آ جلدی، تے نہیں تے ٹائم لگ جائے۔ کیلپر چ ہوا پے گئی اے۔ ہاں؟ کیلپر چ ہوا پے گئی۔ اچھا، اچھا، اچھا۔ فیر ٹھیک اے۔ پتہ بریک والا دیکھاں، 300 روپیہ لئیے۔ لو جی، ایہناں منڈیاں نے مینوں سوا اتھے بہایا تے جناب مینوں خان صاحب ملن آئے ہن تے ایہناں میں فون کر کے ایتھے بلا لیا دکان دے کول ای، میں ایتھے آ جاؤ مل لئیے۔ تے مل مُل لیا سی جناب۔ ایہہ اپنا حسنیک خان صاحب آئے ہن۔ او خان۔ السلام علیکم جی، کی حال؟ صبح the phone آیا مینوں تے میں اودوں ایتھے ای آں فیر، اوہ بیٹھا پھسیا ہویا۔ ایہہ سانوں ایہناں نے بنھیا گھر جانا، گھر جانا۔ تے چلو ایہناں دی کی اے، ایہناں دی سمجھ کوئی گل آئے تے چلو مکمل کر دیاں گے۔ بھا جی، مصطفیٰ بہت محنت کردا، سوشل میڈیا تے وی بہت محنت کردا۔ اج کل ٹک ٹاک تے لائیو آ رہیا۔ ہاں جی۔ جنے یوٹیوب تے، فیس بک تے ویر ایہنوں جاندے نیں، جیہڑے ٹک ٹاک یوز کردے نیں، یار ایہہ ٹک ٹاک لائیو بہندا، ایہدی سپورٹ کریا کرو، ایہدے نال محبت کریا کرو۔ باقی رکشہ رکھیا دا اج ماشاءاللہ کم شم کروا رہیا، تے ایہدے نال فل محبتاں کریا کرو، ایہدے چینل نوں سبسکرائب کریو تے ٹک ٹاک تے وی لائیو آ رہیا، ٹک ٹاک تے ایہنوں سپورٹ کریا کرو۔ بہت مہربانی اے، لو you ہو گیا، اللہ تہانوں خوش رکھے۔ ہیلو، تے خان صاحب نوں ملے، میں چلو یار بیٹھے آں، گھرے گئے آں، کوئی ایہناں نے ایتھے ولاگ وغیرہ بنایا تے ولاگ نئیں، مطلب ویڈیو ٹک ٹاک دی بنائی جاندے آ یوٹیوب دا۔ تے بس میری ایہی گل بات، گپ شپ ہوئی اے تے میں ہن بہندے چاہ چوہ پیندے، نئیں مندے تسی۔ باقی بھائی جی، اگر مصطفیٰ نے کٹی نہ نا ویڈیو، تے میرے غریب دا وی چینل اے، یوٹیوب چینل اپنا منڈی خیل، تے ٹک ٹاک I D Tanveer خان کاوش اے۔ ایہدی ٹک ٹاک I D آ مصطفیٰ فیملی ولاگ۔ ہاں جی۔ تے اسی دونوں ای لائیو بہنے آں۔ ہاں جی، انشاءاللہ۔ تے میں کہندا معذرت خواہی اے، فیر راتی بھائی میں راتی لا بیٹھا کوئی دو دن، مینوں ویسے آ ہو ای گیا۔ ہاں۔ تے میں جو مینوں پتہ بنا دیو ہالے، ویورشپ آن دیو، بنا دیو ہالے، مینوں پتہ چل جاندے۔ تے انشاءاللہ میں دوبارہ آنا اے دناں بعد اپنے۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ آہو جی، انشاءاللہ اوہ دکھاواں گا فیملی ولاگ والا کوئی دیکھا جائے۔ تے یوٹیوب تے وی ایہنوں سپورٹ کریا کرو یار، بہت محنت کردا وا، بڑے عرصے توں محنت کردا پیا۔ دعاواں چ یاد رکھیو۔ مہربانی۔ ایہہ شور شرابہ بڑا ہوندا۔